کیا بات ہے۔ پہلا شعر، میں ہن شاعری دوئے سین پیا گھناں۔ اچھا۔ سیفی میں سنینا، لیکن میں تہاڈے دو بندے کان ہک دوہڑا پیا سنینا۔ جے اساں تلے دوہڑے نہ چھوڑ گیا تاں میں دسے۔ واہ واہ۔ میر سلطان، حاجی اسلام صفت صاحب۔ بسم اللہ۔ فیاض صاحب، دولہا صاحب۔ بسم اللہ۔ ہن سنے کہ چنگے شعر دے سر تے نوکراں وانگوں اوکھے قافیے پہرے دیندن۔ ہائے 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 ہائے۔ چنگے۔ اوئے ساری زندگی مشاعرے پڑھائے نہیں، دوہڑے ماڑی لائناں سنو۔ بسم اللہ۔ قافیہ اوکھا لگا وے تے دوہڑے دی خوبصورتی ہونی ہے۔ تراڑی سناؤ عوام حضرات۔ چنگے شعر دے سر تے نوکراں وانگوں اوکھے قافیے پہرے دیندن۔ او میرے جاگن کان ثبوت ہزاراں پئے چن تے تارے دیندن۔ ہائے ہائے۔ اور جیہڑے ویلے میں پریشان ہوندا، انہیں لفظ سہارے دیندن۔ دیندن۔ میں اپنے حسرت درد سنیندا، بندے مار ہنگارے دیندن۔ کیا بات ہے، کیا بات ہے۔ میں اپنے حسرت درد سنیندا، بندے مار ہنگارے دیندن۔ کیا بات ہے۔ جی حضور، بڑی مہربانی۔ قاضی طیب صاحب، تہاڈیاں محبتاں، مہربانی حضور، مہربانی جی ملک عثمان صاحب۔ ہک میں تہاڈے علاقے the touch نا جی، کیونکہ اس تہاڈے علاقے جلسے وغیرہ تے اس قسم دیاں چیزاں بھی تاں لانگے ہونیاں نہیں چکوال آں۔ وا دوہڑا میرا سنائے کہ پہلا ہن دوہڑا پیا پڑھنا جی دوئے رنگ دا۔ شمی توجہ، ایں نہ ہووے پھڑک پویں سٹیج تے، دوہڑے ایں سن کر کے سنے۔ شمی اپنے آپ نوں قابو کرے۔ کہ ہتھ رعیت نوں پاون نہیں دیندے سردار جے ترکڑے ہوون۔ ہائے، چھیڑ خانی ہے شروع۔ سردار جے ترکڑے ہوون۔ ہائے۔ او کھس لیندن داد زمانے توں فنکار جے ترکڑے ہوون۔ اور 100 دشمن حسرت جھل لیندن۔ ہائے۔ سنگی چار جے ترکڑے ہوون۔ او کسے ڈھگے بھی چنگا بھلا کم کر ویندن، واہ کار جے ترکڑے ہوون۔ واہ واہ، واہ واہ۔ سنو یار۔ تالیاں سناؤ، تالیاں۔ سنو۔ مہربانی جناب، بہت مہربانی۔ مہربانی جی۔ سچی پچھیں تاں سنگت بناون دی اساں سوچ صحیح نہیں کیتی۔ واہ واہ۔ سچی پچھیں تاں۔ یار، ماں تاڑی نہ چاساں سی، ہنج کیکڑ پیا، ہنج کرو۔ ہاں، اصل۔ سچی پچھیں تاں سنگت بناون دی اساں سوچ صحیح نہیں کیتی۔ او جیکوں پیار توں حسرت کئی واری سدیا، اس بھل کے جی نہیں کیتی۔ ہائے۔ اور گل ہک ارمان توں کر بیٹھاں۔ کیہڑی گل؟ لمی میں تشریح نہیں کیتی۔ ہاں۔ ہائے انہیں اج کل ڈانگاں چائی ودے ہن جنہاں ککڑ نوں چھی نہیں کیتی۔ ہائے، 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 ہائے۔ مہربانی جی۔ بڑی مہربانی۔ انہیں اج کل ڈانگاں چائی ودے ہن جنہاں، واہ واہ، ککڑ نوں چھی نہیں کیتی۔ واہ واہ۔ مہربانی۔ اچھا جی، مہربانی جی۔ بھائی ادریس صاحب آف کھبیکی۔ اچھا، میں ہن تہاڈے کول آیا نا، تے میرا دل ہے بھئی یار، میں نویں دوہڑے سنائیں۔ ڈبہ پیک سنائیں شمی، کیونکہ بعد ڈبے پیک دوہڑے دے نا، عوام تاں پتہ لگنا با نواں دوہڑا کیکوں لکھیا ہوندا۔ بسم اللہ۔ جیہڑا دوہڑا پیا سنینا، از روئے ایمان پہلی ویری سٹیج تے پیا سنینا۔ واہ واہ، تراڑی سناؤ۔ کیا بات ہے۔ نواں جیہڑا دوہڑا نا، شاعر کوشش کرینا میں کہیں جئی جائی تے پڑھاں جتھے بہوں کم مچھرا پیا۔ تے میں جاننا میں جئی جائی تے پڑھاں جتھے نویں بندے سنن تے چس گھنن۔ تالیاں سناؤ۔ شاعر حضرات توجہ۔ بسم اللہ۔ تساں ایہہ گل نہ سنیو سی جیہڑی میں سنینا پیا ہاں۔ کہ مینوں تانوں صاحب لٹیا ای سنگت دے جھانسے دے کے، چنگا یار اجاڑ کے ویچ آئی۔ ہائے۔ ہائے۔ کے ویچ آئی۔ بسم اللہ۔ تاں گل دا سوٹ مائی گل کرن چلا۔ جے تیں لینڈ پچائی میری دوئی، میں سٹیج چھوڑ کے گھر لگا۔ ہائے، ہائے، تالیاں۔ میں اوہ تشبیہ گھن کے لکھاؤں۔ ہائے۔ کہ مینوں لٹیا ای سنگت دے جھانسے دے کے، چنگا یار اجاڑ کے ویچیا ای۔ ویچیا ای۔ اوئے لاشاں تاں صرف کراڑ سڑیندن، مینوں جیندیاں ساڑ کے ویچیا ای۔ ہائے، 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 ہائے۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے۔ مہربانی جی۔ میڈا تہانوں مشاعرہ مک گیا۔ بسم اللہ۔ محبت بھائی۔ بسم اللہ، بسم اللہ۔ مہربانی۔ استاد اصغر، بسم اللہ۔ اینڈ تائیں تہاڈے سنا چارے لینا کہ مینوں نال اے وعدہ کہ او میں محبتاں تہاڈیاں۔ بہت اچھا شعر جی، امیر سلطان، تاڑی مارو اس کان۔ اے ساڈے سہیلیاں ہونیاں جی لوڈیاں، ہکی دوئی نال تکرار کرینے کہ مینوں لٹیا ای۔ واہ واہ۔ شبی کدے گیا؟ سنگت دے جھانسے دے کے چنگا یار اجاڑ کے ویچیا ای۔ واہ واہ۔ لاشاں تاں صرف کراڑ سڑیندن، مینوں جیندیاں ساڑ کے ویچیا ای۔ واہ واہ۔ اور کیتی کہیں پہچان نہ حسرت دی۔ ہائے۔ انج شکل وگاڑ کے ویچیا ای۔ او جویں چوری دا مال وکاؤ ہوندا اے، منڈی سستی تاڑ کے ویچیا ای۔ ہائے، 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 ہائے۔ تاڑیاں سناؤ، تاڑیاں سناؤ۔ واہ واہ۔ جویں چوری دا۔ وت دوبارہ استاد حسرت صاحب مقرر کریا اے۔ کیا بات ہے استاد حسرت صاحب۔ جی، جی۔ مقرر سائیں۔ جی، قاضی اظہار صاحب، انہاں کان، انہاں دی فرمائش تے دوبارہ دوہڑا تے پوری عوام کان۔ واہ واہ۔ کہ مینوں، میں اکھ نہیں با، میں کدے نہیں اگے سٹیج تے سنایا۔ واہ واہ۔ اجی انج یار میں ترے چار جئے سناونے۔ ہائے۔ جیہڑے ہائے۔ پنڈی گھوگو انشاءاللہ نیٹ تے چڑھسن۔ ہائے، تالی سناؤ۔ مینوں لٹیا ای سنگت دے جھانسے دے کے، او چنگا یار اجاڑ کے ویچیا ای۔ ہائے۔ لاشاں تاں صرف کراڑ سڑیندن، مینوں جیندیاں ساڑ کے ویچیا ای۔ واہ واہ۔ تے کیتی کہیں پہچان نہ حسرت دی۔ واہ واہ۔ انج شکل وگاڑ کے ویچیا ای۔ او جویں چوری دا بندے، جویں چوری دا مال وکاؤ ہوندا اے، منڈی سستی تاڑ کے ویچیا ای۔ واہ واہ، واہ واہ۔ محبتاں، بہت محبتاں۔ کیا بات ہے، تاڑی مارو جی۔ تاڑی ہک مارو یار، عوام حضرات۔ ہک دوہڑا میں ضرور پڑھنا جی۔ بسم اللہ۔ توان بھاویں چنگا لگے تے بھاویں ماڑا لگے، لیکن میں ایمان نال پیا آکھدا بھئی اس دوہڑے ماڑا بندے چنگا لگسی۔ اوہدی وجہ کہ اس دے فن دا میں دوہڑا پیش کرن لگا۔ واہ واہ۔ اس دوہڑیاں ریکارڈ کرن۔ میں نے اپنی ویڈیو وال ریکارڈ کرنے پئے۔ اچھا جی، سنائیں دوہڑا۔ بسم اللہ۔ میرے عزیز شمی، توجہ۔ بسم اللہ۔ او مارکا مار نہ ونجائے، دوہڑے تے سنائے۔ واہ واہ۔ کہ او جدن دے حسرت فیمس ہو گئے، انہاں ذہن چلاک چا کیتا۔ کیویں، کیویں؟ وت آکھیں استاد حسرت ہو، وت آکھیں۔ تاڑی سنیسو۔ اچھا، وت آکھیں استاد حسرت اے لین۔ جے میں کوڑ ماراں تاں وت مینوں دسے۔ ہائے اللہ جی۔ کہ او جدن دے حسرت فیمس ہو گئے، انہاں ذہن چلاک چا کیتا۔ ہائے۔ میرے دل تے حملے کر کر کے انہاں وانگ عراق چا کیتا۔ ہائے اللہ جی۔ انہاں وانگ عراق چا کیتا۔ ہائے۔ اور میری شاعری انہاں دے رتبیاں نوں۔ کیویں؟ سمجھ گئے؟ میری شاعری انہاں دے رتبیاں نوں اچا انج ٹک ٹاک چا کیتا۔ اچا انج ٹک ٹاک چا کیتا۔ ہائے۔ او جیندے کان سٹیٹس لیندے ہاں، انہاں نمبر بلاک چا کیتا۔ تاڑی سناؤ، تاڑی سناؤ۔ مہربانی۔ بھائی سیفی آہدا بیٹھا ہے، دوبارہ واتے ہو دوہڑا۔ حاضر بابا، اے ویکھاں، آیا سائیں آیا۔ مہربانی جی۔ بسم اللہ۔ بھائی سیفی آہدا بیٹھا ہے، دوبارہ واتے ہو دوہڑا۔ پتہ نہیں۔ او میں بسم اللہ کراں تاں پچھلے داد دیونے آلیا۔ ہاں۔ اک واری اس کان تاڑی مارو۔ تاڑی سناؤ جی۔ بہت۔ کیا بات ہے، ساڈے واسطے بڑے اعزاز دی گل۔ یار، ایہہ شاعری دے ٹچ ہونے۔ واہ واہ۔ نہ دل پیا لگدا ہوسی، لیکن جس لے میڈیا تے ویسو نا، تے اج کل تھی نہیں انجے پیا۔ شمی، اتھاں ہی کھلو۔ ٹھیک ہے، بڑے، تینوں تاں شمی سمجھ آنی پئی ہوسی۔ اتھاں ہی کھلو۔ میں کہیں توں دوہڑا لکھا۔ ہائے۔ او جدن دے حسرت فیمس ہو گئے۔ کیویں؟ انہاں ذہن چلاک چا کیتا۔ ہائے۔ میرے دل تے حملے کر کر کے انہاں وانگ عراق چا کیتا۔ ہائے۔ اور میری شاعری انہاں دیاں رتبیاں نوں کیویں؟ اچا انج ٹک ٹاک چا کیتا۔ واہ واہ۔ جیندے کان سٹیٹس لیندے ہاں، انہاں نمبر بلاک چا کیتا۔ ہائے ہائے۔ تراڑی سنیسو، سنیسو تراڑی۔ ہائے۔ مہربانی۔ واہ واہ۔ دو ترے دوہڑے فرمائشی، نشارے ٹرے نا، تاں بندیاں دیاں کالاں، جی ہک دوہڑا پڑھائے، کوئی باہر دے بندے نیں، سعودیہ وغیرہ بیٹھے نیں، انہاں کہے ہک دو دوہڑے، وت تہانوں میں زیادہ تھکیساں نہیں، تسی بھی گھر لگے ونجائے، میں بھی گھر لگے۔ تراڑی سنیسو۔ بسم اللہ، بسم اللہ۔ نال انہاں دا اے حکم ہے جی، سنگی، تہانوں پتہ ڈاڈھیاں شئیں ہوندے نیں جی، میں ویسے بھی سادہ جیہا شاعر ہاں جی۔ بڑے ترکھا وس پونا۔ اسی انجی لوڈ جئے لوک ہونے آں، نازو، جنہاں سانوں پیار کیتا، سو نہ زیادہ۔ ملک امیر سلطان۔ اس ہن ہٹایا، تو موبائل بھی ہندو بھی تکیا، ماں کو کاغذ بھی کھولنا۔ ہائے، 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 چاہ آ گئی تے پٹرول ماں پے گیا، ہن میں وا ڈانگاں ماں مار رہی ہاں۔ اللہ اکبر۔ اک واری تاڑی مارو۔ تراڑی بھی مارو تے اپنے آپ نوں قابو کرو کرسیاں نال۔ کداں کرسی توں ڈھہ نہ ونجائے۔ گلاں ہن بڑیاں ڈاڈھیاں ہو گئے۔ ملک امیر سلطان، حاجی مختیار احمد صاحب، اے کدائیں مشتاق کو کدے گیا ہے؟ اللہ جی، اچھا ٹھیک ہے۔ جاگ کے بابا، اے گلاں دے ٹائم نہیں۔ ہیں؟ تے تیرا کیا نام؟ خاور۔ خاور، ارا یار، تیرے کان دوہڑا تاں پہلے پڑھنا ہے اتھے۔ خاور، بسم اللہ۔ اتھے آ، کیوں نہیں پڑھنا؟ اچھا، او بھی لاجپال گروپ بھی دسو۔ اچھا جی، میرے چھوٹے عزیز خاور صاحب، انہاں بڑیاں محبتاں، اے اساں راہ توں اگے کھلے گھرنے کان۔ لازمی گل ہے جی، جیہڑا بندہ اتنی محبت کرے نا، وت دوہڑا بھی اس کان ماں چنگا سناونا چاہی نا۔ توجہ کرو عوام۔ حق بننا نا۔ شمی سنے نا پیا؟ بھائی خاور توجہ۔ بسم اللہ۔ کہ آزمائش۔ ہاں ہے یار، کدے چاہ گنواواں، کاغذ میرے خراب پئے تھی نے۔ بڑی مہربانی۔ ورقہ نہ چا کھڑا ہے تے پیسے چائی بجائے۔ جی، ساڈا کمپیوٹر نہ کھڑی وے۔ اے وڈے پیسے نے۔ بھائی خاور، اچھا، ماحول ہے جی اسے۔ بھائی تنگ تاں نہ ہو بیٹھے۔ تراڑی سنیسو۔ میں تہانوں گل دساں، میں ایمان نال تہانوں جے ٹیسٹ پیا کریا نا، اجے میں سنا نا کوئی نہ پیا۔ تساں جس لے اس توں اگے سننا تاں میں اگے سناونا۔ میرے عزیز خاور عباس صاحب، انہاں دی فرمائش تے دوہڑا، تے دوہڑا سنائے کہ آزمائش دی حسرت کڑمی دھپ وچ سنگی سر دی چھتری ہوندن۔ ہائے، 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 ہائے۔ آزمائش دی۔ آزمائش دی حسرت کڑمی دھپ وچ۔ تیڈے سنگیاں کان دوہڑا، ساریاں کان۔ واہ، واہ۔ آزمائش دی حسرت کڑمی دھپ وچ، او سنگی سر دی چھتری ہوندن۔ جتھے گڈیے فصل محبتاں دی، اتھے لج دی وتری ہوندن۔ ہائے ہائے۔ اور کم ظرف ہمیشہ گاٹے دی، کھڈی جئی کلوتری ہوندن۔ ہائے۔ انہیں ڈردن لوک اجاڑیاں توں، جیہڑے ذہن دے کھتری ہوندن۔ کھتری ہوندن۔ واہ واہ۔ انہیں ڈردن لوک اجاڑیاں توں، جیہڑے ذہن دے کھتری ہوندن۔ واہ واہ۔ مہربانی محبت۔ ہک دوہڑا۔ اچھا جی، بھائی ملک عثمان، رئیس اعظم آف کھبیکی، انہاں دی فرمائش تے دوہڑا۔ انہیں ڈردے نہیں بدلاں توں۔ کون؟ ہائے۔ جیہڑے عین دے جھمے ہوئے ہوون۔ واہ واہ۔ اسی آکھدے نے عین کروری آں۔ واہ واہ۔ کدائیں کوئی بندہ ڈنگر باہر چرانا وتنا ہووے نا چھیڑو، تے تے کدے بدلے وچ پووس تاں وت کدے جھکوس تاں پہلے ڈنگر بھجا نا گھرے دے۔ با کدے وت نہ آ ونجے۔ انجے گل ہے تاں تاڑی مارو، دوہڑا وت سنائے۔ تراڑی سناؤ۔ کہ انہیں ڈردن ویکھ کے بدلاں نوں۔ واہ واہ۔ جیہڑے ایہن دے جھمے ہوئے ہوون۔ کیا بات ہے۔ او کتھے سوندے نا یار اروڑیاں تے، جیہڑے ہاں تے سمے ہوئے ہوون۔ ہائے۔ اور نہیں ہسدے لوک وچھوڑیاں دے۔ کیویں؟ جیہڑے خوف توں کمے ہوئے ہوون۔ ہائے۔ او دند انہاں دے حسرت کون گنیندے، جیہڑے گھر دے جمے ہوئے ہوون۔ واہ واہ، تراڑی مارو جی۔ مہربانی۔ کیا بات ہے۔ بہت مہربانی۔ ہک دوہڑا، پہلا دوہڑا، وت 0 میٹر دوہڑا سنینا پیاں جی، کیونکہ انہاں بندیاں بڑی سخت فرمائش کیتی ہے بھائی، دوہڑا ساڈا پرانا نہیں سناونا۔ واہ واہ۔ نعمان نومی، حال مقیم یو کے۔ بسم اللہ۔ بھائی سنی، حال مقیم یو کے، انہاں دی فرمائش تے کہ پھل بخت دے پیراں ہیٹھ وچھا کے سکی ٹور بنا کے ٹر نہیں۔ ہائے۔ پھل بخت دے پیراں ہیٹھ وچھا کے واہ واہ۔ سکی ٹور بنا کے ٹر نہیں۔ او ایہہ سنگت دے ترکے کدے کدے لبھدن، سنگی ویچ وٹا کے ٹر نہیں۔ واہ واہ۔ اور تیرا اوکھ اچ حسرت ہتھ نپیا ہے۔ کیویں؟ اوہ ہتھ چھڑوا کے ٹر نہیں۔ او ڈر وقت زوال دے حملیاں توں، انج اڈیاں چا کے ٹر نہیں۔ واہ واہ۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ میں دو فرمائشاں کر گھناں تے میں بس سنینا ہک دوہڑا۔ صرف دو تن فرمائشاں جی، وت میں تہاڈے کان سنانا۔ ہک دوہڑا راجہ وارث طالب، حال مقیم یو کے، اے بھی بھائی سنی دی فرمائش تے۔ دوہڑے توجہ کریسو، چھوٹے توجہ، کہ بیمار نوں منجی اتے چاڑھ دتا ای پیسے یار طبیب نوں دے کے۔ ہائے، بیمار نوں چاڑھ دتا ای پیسے یار طبیب نوں دے کے۔ ہائے۔ بڑیاں سمجھاں۔ بسم اللہ۔ سنی ویر، بڑی مہربانی، توجہ۔ راجہ وارث طالب حسین آف you کے۔ راجہ وارث صاحب، کہ بیمار نوں منجی اتے چاڑھ دتا ای پیسے یار طبیب نوں دے کے۔ واہ واہ۔ او بچیاں دا بال بنا سٹیا ای تھڈے بے ترتیب نوں دے کے۔ واہ واہ۔ اور ڈھا سٹیا ای اصل مقام اتوں میرا پیار رقیب نوں دے کے۔ واہ واہ۔ او ٹھڈ پے گئی آ حسرت سینے وچ، 100 چکر غریب نوں دے کے۔ دے کے۔ کیا بات ہے۔ اک شعر، بڑی مہربانی۔ علی اسڑ، وستی شیر علی، دوہڑا سنایا مارکاؤ کہ کنڈے نکل تاں گئے ہن کم عقلی دے۔ واہ واہ۔ علی شان اسڑ آف وستی شیر علی۔ کنڈے نکل تاں گئے نی کم عقلی دے، پیاں پیڑ کریندیاں اکڑاں۔ واہ واہ۔ کنڈے نکل تے گئے نی۔ کنڈا پڑے تے پچھے اکڑ رہ ویندی ہے نکی جئی۔ جی، جی۔ وت او سمن نہیں دیندی۔ انجے ہے نا؟ بے شک۔ اک واری مارو تاڑی، بڑی مہربانی۔ تاڑیاں سناؤ۔ شان اسڑ آف وستی شیر علی۔ کنڈے نکل تاں گئے ہن کم عقلی دے، پیاں پیڑ کریندیاں اکڑاں۔ واہ واہ۔ او مینوں تین 13 دا نہیں چھوڑا، اوہدے کوڑ فریب تے مکراں۔ واہ واہ۔ اور میرے حسرت سر چکرا سٹیا اے۔ ہائے۔ ٹھگ باز دے لمیاں چکراں۔ واہ واہ۔ او ہووے ہوش تاں نال پہاڑاں دے، وت کون مریندے ٹکراں۔ واہ واہ۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ بس چا کراں جی۔ نہیں، نہیں، تاڑی مارو بھائی، تاڑی۔ تراڑی سناؤ جی۔ قاضی طیب صاحب، انہاں دی فرمائش تے ہک دوہڑا۔ توجہ نا۔ استاد حسرت، بھائی ندیم ملنگ تے بھی دوہڑا کو پڑھنا ہے۔ اچھا جی۔ قاضی طیب صاحب تے مارکا توجہ۔ قاضی طیب صاحب، کہ رولے اپنے باہرلے ملک دیاں گلاں منیاں ویر نہ مکدے۔ ہائے۔ رولے اپنے آپ مکیندے۔ واہ، کہ رولے اپنے، باہرلے ملک دیاں گلاں منیاں ویر نہ مکدے۔ نہ مکدے۔ رولے اپنے، باہرلے ملک دیاں گلاں منیاں ویر نہ مکدے۔ مکدے۔ ہتھوں غیر دے جگر دے زخماں تے پٹی بنھیاں ویر نہ مکدے۔ اور میرا سوہنیا، سوچ انا دے مسئلے، ہائے، موڈھے کھنیاں ویر نہ مکدے۔ او جنا بن کے حسرت ویر مکائیے، گھڑے بھنیاں ویر نہیں مکدے۔ واہ واہ۔ یار، میں یاد کوئی نہیں۔ کوئی ہور پیا پڑھنے۔ اکرام اللہ، مہربانی بھائی۔ میرے عزیز اکرام اللہ ہڈالی۔ بھائی اکرام اللہ آف ہڈالی، ضلع خوشاب۔ انہاں دی فرمائش تے دوہڑا کہ میں دوہڑا او پیا سیفی سنینا، بتائیں کو کھلوتا بھی نہ ویسی۔ ہائے۔ اکرام اللہ توجہ وے، آف ہڈالی، کہ میں کوڑاں یا توں کوڑاں۔ ہائے۔ اے بندے چار اکٹھے کر گھن۔ واہ واہ۔ میں کوڑاں یا توں کوڑاں، بندے چار اکٹھے کر گھن۔ ہائے۔ نہ جیندیاں ساڑ غریباں نوں، بند ہجر دے بھٹھے کر گھن۔ ہائے۔ اور سینے رکھ کے رائفل نفرت دی، ہائے۔ خالی فخر دے گٹھے کر گھن۔ واہ واہ۔ او میری پیار توں حسرت جند لے لے، جذبات تاں مٹھے کر گھن۔ میری پیار توں حسرت جند لے لے، جذبات تاں مٹھے کر۔ واہ واہ۔ کیا بات ہے۔ اچھا جی۔ جس بندے نا اے تہانوں اتنا انجوائے کرایا، میری مراد ہے قاضی مبین نڈھا اس محفل دا، انہاں دی فرمائش تے قاضی وقاص باشی خان، انہاں دی نذر دوہڑا تے توجہ کرائے۔ قاضی مبین صاحب، میں تینوں اے گل پیا آکھنا، جے تیڈی طرفوں دوہڑا، تاں او خوشی وچ حسرت کیوں سدیے جیہڑا دکھاں وچ نال نہ ہووے۔ ہائے ہائے۔ دوہڑا فرمائش کیتی نے تاں دوہڑا سنو۔ واہ واہ۔ قاضی مبین صاحب، کہ او خوشی وچ حسرت کیوں سدیے جیہڑا دکھاں وچ نال نہ ہووے۔ واہ واہ۔ باہیں کھلن تاں اندروں چھک ہووے، کوڑا استقبال نہ ہووے۔ اور اے ٹھیک ہے، وقت بدلدے رہندن۔ ہائے۔ انج وقت زوال نہ ہووے۔ او گلیں سجن ولا کے لنگھ ویندن جداں جیب وچ مال نہ ہووے۔ واہ واہ۔ مہربانی۔ کیا بات ہے۔ اوقات چ رہ کے گل کر۔ کہنا جی؟ پیر گروپ نہیں نظر۔ اوقات۔ پیر گروپ۔ ہاں، اوقات چ رہ کے گل کرو۔ پیر گروپ آف باورا، انہاں دی فرمائش تے دوہڑا۔ پیر گروپ جی۔ پیر گروپ کہ اچے ہائے، اچے۔ اچے بخت دے یار چواریاں توں ذرا پوڑیاں لہہ کے گل کر۔ ہائے۔ او یار، میں جھٹکے تاں مڑ دیونے، جے تہانوں سمجھ آندی پئی ہے تاں۔ ہائے۔ پیر صاحب، اچے بخت دے یار چواریاں توں ذرا پوڑیاں لہہ کے گل کر۔ واہ واہ۔ او جتھے بہندا ایں شکوے کر، بہندا ایں میرے سامنے بہہ کے گل کر۔ واہ واہ۔ اور اللہ حسرت آپ سراں دا لیسی۔ واہ واہ۔ ہر موڑ تے کھہہ کے گل کر۔ ہائے۔ او تینوں میں بندے اج تائیں عیش کرائی اے، اوقات اچ رہ گل کر۔ اور پیر صاحب، کہ ننگے پیر میں پیرا ٹر کے آیاں، میڈے ٹرے منظور قدم کر دے۔ ہائے۔ میڈے ٹرے منظور قدم کر دے، سکھ موڑ دے میری زندگی دے، حسرت دے درد ختم کر دے۔ واہ واہ۔ اور تیرے پیر گھٹیساں تا زندگی۔ کیا بات ہے۔ میڈا ہک لجپالا کم کر دے۔ او میرا رٹھا ہویا یار منی جاوے، کوئی ایہہ جہی چیز تاں دم کر دے۔ مہربانی جی۔ واہ واہ۔ مہربانی جی، بہت مہربانی۔ ایہہ ساؤنڈ والے دی فرمائش ہے، 100 میں دینا۔ اچھا جی۔ جلیل عطاری۔ اچھا جی، اس توں بعد جی، ناں تسی چا پڑھو تے میں چک۔ جلیل عطاری، محمد آصف عطاری۔ جلیل عطاری، محمد آصف۔ مہروی ساؤنڈ۔ مہروی sound system. Mehrvi sound system. دوہڑے تے توجہ کہ نویں سنگت دی نوکری دے دے کے ہائے۔ توں وی کھٹیاں گھر نہیں آیا۔ ہائے۔ او ساؤنڈ آلیو، او نویں سنگت دی نوکری دے دے کے توں وی کھٹیاں گھر نہیں آیا۔ واہ واہ۔ او جھل جھل کے تیر بے تکیاں دے ہتھ سینے دھر نہیں آیا۔ واہ واہ۔ اور تینوں اچیاں سنگتاں راس نہ آئیاں۔ ہائے۔ روندا حسرت گھر نہیں آیا۔ او ادے ویٹ کے پن ہویا زندگی دا، ادوں ٹوپے بھر نہیں آیا۔ واہ واہ۔ آخری دو دوہڑے جی، بڑی محبت نال سنا۔ استاد حسرت۔ بھائی ادریس۔ بھائی ادریس۔ آف کھبکی۔ اچھا جی، بھائی ادریس آف کھبکی، بھائی ادریس آف کھبکی۔ نیتو۔ ہائے۔ ادھی ادھی راتی دل کملا تیڈے ملن دی ضد کر ویندے۔ کھبکی آلیا۔ او ادریس کھبکی آلیا۔ ہائے۔ او نت ادھی ادھی راتی دل کملا تیڈے ملن دی ضد کر ویندے۔ واہ واہ۔ تیڈے بوہے اتے دستک دیون توں میڈا وچوں وچوں دل ڈر ویندے۔ ہائے۔ تے جیہڑے ویلے توں مینوں نظر آندا اے، ہائے۔ میڈا قسم اے، ہاں ٹھر ویندا اے۔ کیویں؟ حسرت دا چن، کدے سوچیا وی بندہ کہیں تے کیوں مر ویندا اے؟ واہ واہ۔ ترے ناں گھنساں، ہک چنگا جیہا دوہڑا، آخری فرمائش۔ ٹھیک ہے جی، میڈا خیال بس کرا۔ شمی بھائی، 1 منٹ جی، استاد حسرت، استاد حسرت، بھائی ندیم ملنگ دی نذر کوئی دوہڑا کرو۔ آ ساڈا درویش بھرا پچھے بیٹھا ہے۔ اچھا جی، کیہڑے نذر؟ بھائی ندیم ملنگ، اے ساڈا ملنگ بھرا۔ ہاں، بھائی ندیم ملنگ دی نذر دوہڑا استاد حسرت۔ ٹھیک ہے جی۔ بھائی ندیم ملنگ۔ ملنگا۔ ہائے۔ سن وا دوہڑا۔ ہائے۔ کہ اوہ لوک لٹیندے نی سجناں نوں جیہڑے چور تے چترے ہوندے نیں۔ ہائے۔ ہائے صاحب۔ ملنگ صاحب، اوہ لوک لٹیندے نی سجناں نوں جیہڑے چور تے چترے ہوندے نیں۔ ہائے۔ ٹھگ باز دے منہ تے ٹھگیاں دے کتھے شرم دے پترے ہوندے۔ ہائے۔ اور ہنجو دکھ توں حسرت جدن وی نکلن، ہائے۔ ایہہ تاں خون دے قطرے ہوندے۔ ہائے۔ اوئے اللہ پاک بچائے انہاں نیچاں توں، ایہہ تاں جان دے خطرے ہوندے۔ واہ ملنگا واہ، ملنگا ہن اتھے بہہ جا۔ تیرا ہو گیا۔ دمی دمی ویلے میرے گھر دا دروازہ۔ ہاں، ٹھیک۔ عدنان جاوید۔ عدنان جاوید صاحب، ملک حسن صاحب، قاضی شاہ زیب صاحب، اور میرا دوہڑا اس لیے دا جس لیے میری داڑھی بھی نہیں لتھی ہوئی ہے۔ شمی خان دی فرمائش تے کہ اج ہائے۔ دھمی ویلے مینڈا دروازہ آ ہلیا پولا پولا۔ آ ہلیا پولا پولا۔ پولا پولا۔ میڈے دل وچ ڈھول دے ملنے دا پایا خوشیاں آن کے رولا۔ رولا۔ اور دوستو، میں کملے جگر تے ہتھ رکھ کے جداں وائی دروازہ کھولا۔ کھولا۔ او کر حسرت نال مذاق گیا بے درد ہوا دا جھولا۔ میرے لوڑے جئے بھرا، مینوں اس کان دوہڑا پڑھن دے وائے جون فرمائش نہ کرائے۔ بڑی مہربانی۔ اعوان صاحب، ملک جی ایم اعوان، رئیس اعظم آف نوشہرہ، ہال راولپنڈی، بڑے دوروں تشریف لے آئے مینوں سننے کان۔ لازمی گل ہے جی، لوکاں اساں خوش کرنا ہونا۔ اعوان صاحب تے بسم اللہ۔ نواں دوہڑا سنیساں۔ ایسا دوہڑا نہ سنیساں جیہڑا پہلے سنایا ہووے۔ واہ واہ۔ اعوان صاحب توجہ۔ مارکا توجہ دوہڑے تے۔ میں بڑے لوڑ جئے ویر کان دوہڑا پیا سنینا۔ اعوان صاحب، کدی پچھیا نازک پھلاں توں کسے سخت ہنیر دے بارے؟ ہائے۔ جیلے ہنیر آوے تاں انہاں نوں آکھے ایتھے نہ۔ کدی پچھیا۔ کدی پچھیا نازک پھلاں توں کسے سخت ہنیر دے بارے؟ چنگا تارو حسرت دس سکدا اے کہیں گھمن گھیر دے بارے۔ اور پتے لگدی نہیں سخت دلیراں توں کسے شخص دلیر دے بارے۔ گدڑاں وچ اعوان صاحب رہ کے نہیں ڈھکدے گلے کرنے شیر دے بارے۔ واہ واہ۔ گدڑاں وچ رہ کے نہیں ڈھکدے گلے کرنے شیر دے بارے۔ آخری دو دوہڑے جی، بڑی مہربانی۔ ہن فرمائش نے کرائے میں دو۔ لجپال۔ لجپال گروپ گیرا گجر، انہاں دی فرمائش تے دوہڑا۔ اچھا دوہڑا یار، مینوں اک یاد آ گیا۔ میں اک دیہاڑے سنا بھائی نا فلانا داند کروڑ دا وکا۔ اک واری مارو تاڑی یار۔ تالیاں سناؤ۔